اس تو کیوں خدا دے بندے اپنے ایمان نو خراب کر دے جے جدھر دل کوئی دفعہ ہوندا انہوں آکھا یار جنوں تو ایڈا آنا نا بھی بڑا امیر المومنین دعا مانگ کہ اللہ او دا حشر جڑا نا تیرا او دے نہیں کرے انہیں جے کعبہ ساڑیا سی مدینہ اجاڑیا سی اہل بیت نو قدر رب تینوں او دے نال لے جائے تے ساڈی دعا ہے کہ اللہ تعالیٰ سانوں نا اپنے رسول پاک رہن دے اہل بیت دے قدماں دی خاک ہی شمار کر لے نہیں بڑی گل دعا ہے میری تے صحیح ایمان اج کو سکھو اپنے دلان جڑے اچھے لوگ گزرے جنہاں دی حضور نے قدر اور عزت دسی ہے انہاں نال محبت کرو ایویں فتنے دا شکار ہو گئے کوئی امام حسین علیہ السلام نو برا جنہاں دے بارے آپ نے کہا اللہ اس بندے نال محبت رکھدا ہے جڑا حسن اور حسین نال محبت ہے انہاں تانوں شیعہ کو جان دی کیڑی لوڑ ہے تہاڈی اپنی حدیث دے دفتر پڑھے آ تسی انہاں تو منہ پھیر لیا انہاں ناسبیاں مگر لگ کے اور دوجے جنت جان سانوں کی تکلیف ہے کوئی دکھ ہے مگر تسی جنہاں دی شان حضور نے بیان کیتی ہے انہاں مرتبہ بیان انہاں دی قدر کراؤندے کچھ خدا تو ڈر جاؤ امام عبدالباب شہرامی آندے فبغضهم من الانسان کفر حقیقی وحبهم عبادت تو رسول اللہ دے خاندان نو پہچان انہاں نہ بغض کرنا سچ مچ کافر ہو جانی اور انہاں محبت کرنی ہے ایمانی یہ تو ڈول نہ جائیں حضرت عباس نے بیٹا کہندا میں نے نوٹ کرا میں کرا دوں گا اللہ دے رسول نے آ کے آکھیا حضرت عباس نے چاچے نے بھئی یا رسول اللہ تہاڈے صحابہ آپس گلاں کردے جدوں میں انہاں گلاں بند کر دے میرے ہوندیاں نہیں گل کر مینوں دکھ ہوندا کہ میں آ گیا میرے نال کوئی گل ہی نہیں کردا تے حضور نے پھر مجلس فرمایا بھئی کوئی بندہ اگر ہوش مارن تو لے کے مرن تک مقام ابراہیم اور حجر اسود کے درمیان مکے نماز کی کھڑا رہا سجدے رکوع چ کھڑا رہا اور ساری عمر انہیں روزے رکھے مگر تہاڈا اہل بیت دا بغض اپنے سینے لے کے مریا وہ کدی جنت داخل نہیں ہو سکتا فرمایا سنا دو انہوں نے گلاں بند کر دے تینوں دکھ دیں دے چاچا کدی جنت نہیں جا سکے اس تو خدا دے بندیو جو اللہ دے رسول علیہ السلام نہ جنہ تعلق ہے سب دا ادب کرو احترام کرو مگر جنہوں نے اللہ دے رسول نے نہ بڑھایا مقابلے دا وقت ہے عیسائی آ گئے لیا مقابلے بد دعا لی نبی علیہ السلام اسے امام کشاف سے دمخشری لکھدا اس گل تو بڑی ہور فضیلت تانوں کی چاہیے حال ہے بات جنہاں نوں کمبڑی چ حضور نے لیا علی لے گئے فاطمہ لے گئے حسن لے گئے حسین لے گئے پنجویں آپ سی حضور جدوں عیسائیاں نے ویکھیا انہاں کیا آپس کہ توبہ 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 انہاں دے مقابلے بد دعا نہ کرو ورنہ نجران سڑ جانا ساڈے علاقے نوں اگ لگ جانی ہے جویں بھی گل مکاؤ پھر خراج دین تے من گئے بھی سالانہ ٹیکس دیاں گے بد دعا نہیں کرنی اس تو کیوں خدا دے بندے اپنے ایمان نو خراب کر دے جے جدھر دل کوئی دفعہ ہوندا انہوں آکھا یار جنوں تو ایڈا آنا نا بھی بڑا امیر المومنین دعا مانگ کہ اللہ او دا حشر جڑا نا تیرا او دے نہیں کرے انہیں جے کعبہ ساڑیا سی مدینہ اجاڑیا سی اہل بیت نو قدر رب تینوں او دے نال لے جائے تے ساڈی دعا ہے کہ اللہ تعالیٰ سانوں نا اپنے رسول پاک رہن دے اہل بیت دے قدماں دی خاک ہی شمار کر لے نہیں بڑی گل اسی ایک وڈا درجہ نہیں چاہتے پیراں جی بہ جائیے اور اللہ رسول دی حال جڑی نا جویں ساڈی فرمایا منم دستو دامان آل رسول کہ میرے ہاتھ رسول دی اولاد دا دامن ہے میں جداں دا مرضی ہاں مگر خدا نو کہوں گا تیرے نبی نال تیرے نبی دی اولاد نال محبت کر رہا ہے اس طرح امیر المومنین کی موت اور ذہن کچھ اور سی مگر جدو اخبار دیکھا ذرا پھر میرا ذہن بدل گیا میں ہوں میں بائی پاس کراں تے ماڑی گل ہے یہ شخصیت ایسی نہیں جنہیں نظر انداز کر دی اج دے جمعے پھر حضرت علی دا حصہ اور انہوں نے خاندان دیا کچھ دعاواں تسی سن لئیاں جڑا واقعہ نہیں سی صحیح وہ بھی بیان ہو گیا اللہ تعالیٰ توفیق دے حق نو اسی قبول کری اللہ ہمارے حق حق ورزقنا اتباع والباطل باطلا ورزقنا اجتناب صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ سیدنا محمد و آلہ وصحبہ اجمعین آمین یا رب العالمین